السلام علیکم آ ساریاں بھراواں نوں۔ تے ایہہ نا تھوڑی جیہی گل اے میں سسی دی۔ سسی دا جدوں آخری وقت ہوندا نا تے منکر تے نکیر جدوں جان لین آؤندے نیں، اوتھے کو تھوڑی جیہی صوفی عظمت صاحب نے نا ونڈ کیتی اے۔ جدوں عزرائیل جیہڑا جان لین آیا سسی دی، ملک الموت خدا دے حکم سیتی لین سسی غریب دی جان آیا۔ اگا ویکھ کے گیو سو بھل پچھا تے نظر ہور دا ہور بیان آیا۔ حال سسی دا ویکھ کے حال حال کتے اوڑک ذات دا یاد فرمان آیا۔ ہتھ جگر تے رکھ کے اگانہہ آیا، جند لین دا جدوں دھیان آیا۔ قبض کرن لگا جدوں جان اوہدی، سسی سمجھدی اے میرا خان آیا۔ چھیتی اکھ اوہ کھیڈ کے ویکھدی اے، اگوں نظر نہ یار کروان آیا۔ غضب نال کہندی، ہٹ کون اے توں، میرے ول کی کرن کران آیا تے کی سمجھ کے لایا ای ہتھ مینوں، تینوں ذرا نہ خوف رحمان آیا۔ فیر آہندی اے، کجھ پتہ ای میں امان کس دی، جیہدی صفت دے وچ قرآن آیا۔ والی عرش مکران دا شاہ میرا، لولاک لمع جیہدا شان آیا۔ ایتھوں اڈ جا نہیں تے اڈ جاسیں، ایہہ تھلاں وچ ای حشر طوفان آیا۔ ملک الموت ہکا بکا ہو ویکھے، بنیا کی، میں کی بنان آیا۔ ملک الموت ہکا بکا ہو ویکھے، بنیا کی، میں کی بنان آیا۔ اوڑک آکھدا اے عزرائیل آں میں تے تیری سسی اے کنگ مکان آیا۔ مینوں گھلیا رب نے ول تیرے تے میں رب دا امر بجان آیا۔ تے سسی آکھدی، کون اے رب تیرا؟ سسی آکھدی، کون اے رب تیرا وے توں زندگی دی لے کے لان آیا؟ جیہدا مال اے اوس توں منگ جا کے، لٹی ہوئی توں لین کی دان آیا۔ میں تے کسے وی ہور نوں نہیں چاہندی، حصے ازل توں یار سلطان آیا۔ عزرائیل اڈاریاں مار فوراً تے جھٹ وچ درگاہ یزدان آیا۔ ملک آؤندیاں گھت پکار دتی، ملک آؤندیاں گھت پکار دتی، پیش جیویں اوہدے آؤن جان آیا۔ اللہ دی بارگاہ دے وچ آ کے تے ملک الموت نے عرض کیتی، یا میرے مولا، میں لوں لوں پھولیا، مینوں کدھرے جان نہیں نظر آئی۔ تے اللہ دی ذات نے آکھیا، ہن جیویں تینوں میں آہنا واں، اوویں جا تے کجھ حاصل کر لیاویں دا۔ اللہ نے آکھیا، ہویا حکم جا پنوں دی شکل بن کے، سسی سمجھ لیسی نگہبان آیا۔ اوہدے باجھ نہیں مندے کوئی عاشق، جیہڑا ازل دا وچ سمجھان آیا۔ اوہنوں رب رسول قرآن سمجھیں، نظر کن دا جیہڑا جوان آیا۔ عزرائیل بے مثل دی مثل بن کے ڈاچی چڑھ گیا ول میدان آیا۔ تے سسی ویہندیاں آکھیا بسم اللہ۔ سسی اوہ ویہندیاں آکھیا بسم اللہ، میرا خان آیا، میرا خان آیا۔ واری جاں میں کیوں اینی دیر لائی آ، تیرا کیوں نہیں مینوں دھیان آیا؟ وے میں مر چلی، تھلاں وچ ہو چلی، مگر پیش تیرے بیابان آیا۔ فیر آکھدی، متے توں ایہہ سمجھیں، عزرائیل نوں پئی آہندی اے، متے توں ایہہ سمجھیں کہ ایہدی وچ نہیں میں پچھان آیا۔ بڑا جاننی آ عزرائیل توں تے جھوک سسی دی کرن ویران آیا۔ پر میرے یار دی بن کے شکل آیوں، پورا کر کے ساز سامان آیا۔ اوہدی شکل دی ایہہ ساری شرم مینوں تے جیہدی شکل نہ کوئی انسان آیا۔ ہن جیویں چاہنا ایں، سسی آکھدی اے، ہن جیویں چاہنا ایں ایویں کر چھیتی، کریں لعنت نہ حرف زبان آیا۔ شکر اے مردیاں ویکھ لئی میں شکل اوہدی، جیہدی شکل نہ کوئی انسان آیا۔ تیرے صرف اشارے دی لوڑ ساری، ہویا سمجھ جو اوہ اوہان آیا۔ عظمت مویاں نوں موت کی آکھ سکدی، پورا کر کے ساز سامان آیا۔ تے نیناں والیا پرت وے واسطہ ای، پئی کوکنی آں نین نین پنوں، واگاں موڑ لے دھرت پئی کمبدی اے، میرے سن کے اجڑی دے وین پنوں۔ تے رو رو کے آکھدی لے گیا ای میرا سکھ پنوں، میرا چین پنوں۔ سسی گل تے دیاں دی گل عظمت جیویں کربلا شاہ حسین پنوں۔ تیرا گھٹدا کی شہزادیا وے، جے کر مجھ تے کرم کما چھڈ دوں۔ جان لگیاں پیر دی مار ٹھوکر تے ستی ہوئی نوں ذرا جگا چھڈ دوں۔ وے میں گل والا سمجھ کے گل لگی میری، ایویں نہ گل گوا چھڈدوں۔ کیچ ویکھنے دی بڑی ریجھ مینوں تے میرا اکبری حج کرا چھڈدوں۔ ملکہ بنن دا نہیں سی چاء مینوں تے بھاویں گلیاں وچ بٹھا چھڈدوں۔ ہاں جی، تے چند گلاں سسی دیاں نیں۔ تے ساریاں دوستاں کول گزارش اے کہ ساڈا یوٹیوب چینل سلیمان جوگی رندھیر باگڑیاں، ایہنوں سبسکرائب کرو، لائک کرو تے تمام دوستاں دا بہت بہت شکریہ۔